الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد
في الدنيا كأنك غريب أو عابر السبيل الف اس جہان تے تندیاں تو الف اس جہان دے تندیاں تو چرخے چنگ چگیریاں مک گئیاں انت خاک دے وچ سما گئیاں چنگاں اناج دیاں جدوں مک گئیاں کرن لگی جدوں ویل دے بوٹیاں دھن لگی جدوں ویل دے بوٹیاں نظراں چکدیاں چکدیاں چک گئیاں اسد اللہ یار سب ایک دن کونج کرنا اسد اللہ یار سب ایک دن کونج کرنا شکلاں لک گئیاں لک گئیاں ہمہ قسم دی حمد و ثنا تمام قسم دیاں تعریفات تمجیدات تسبیحات کبریائی بڑائی وحدانیت اللہ مالک اللہ واسع اور تمام قسم دیاں تعریفات تمام قسم دیاں تعریفات تمجیدات تسبیحات کبریائی بڑائی وحدانیت اللہ مالک اللہ واسع واسع اللہ مالک اللہ واسع اور درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین امام المجاہدین امام اعظم پوری کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ مطہرہ سے دوستوں بزرگوں اور عزیز ساتھیوں میری معززات مکرمات اسلامی اور روحانی ماؤں اور بہنوں، موت ایک ایسی چیز ہے جڑی ہر بندے نو آگے رہنی۔ دنیا دا کوئی انسان ایسا نہیں جس نو موت نہ آئے، کوئی زی روح ایسی نہیں جس کے موت نہ آئے۔ موت تو بعد ہر انسان نے اللہ کے حضور پیش ہونا ہے اور اپنے کیتے ہوئے ایک ایک اعمال کا حساب و کتاب دینے۔ میں گزشتہ جمعۃ المبارک کے اندر یہ دسیا سی کہ نیک اعمال کرنے والے، رمضان کے روزے رکھنے والے، صدقہ خیرات
میں یہ ذکر کرنے کی کوشش کروں کہ جنہوں نے نیک اعمال نہیں کیتے، اللہ دے احکام دیاں حکم عدولیاں کیتیاں، انہاں واسطے جڑے مقام نے اور اللہ پاک نے نیک اعمال کرنے والیاں کنہ جگہ کو محفوظ فرمایا، جس طرح کہ حضور پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ بندہ جدو قبر دے اندر جاندا ہے، اگر وہ جنتی ہوئے، جدو جنت دے دروازے وہ قبر چو کھول دے، جنتی بستر اس دے بعد سے بچھا دیتا جاندا ہے، اس کے بعد اللہ فرماندے نے کہ میرے فرشتیوں اس بندے نو جہنم بھی دکھاؤ تاکہ انہوں پتہ چلے کہ یہ نیک اعمال کرن دی وجہ تو کس جہنم کو بچا کے اللہ پاک نے اس کو جنت عطا فرمائی، تاکہ انہوں پورا احساس ہو جائے کہ نیک اعمال کرن دی وجہ تو اللہ پاک نے منوں آ جنت عطا فرمائے۔ اگر یہ میں نیک اعمال نہ کرتا تو میرا ٹھکانہ اے نہیں ہونا بلکہ وہ ٹھکانہ ہونا سی۔ اسی طرح اللہ پاک نے قرآن کے اندر بھی حضور نو بے شمار جگہ تے فرمایا بشیر و نذیرا کہ جتھے تسی جنت کی خوشخبری دینی اوتھے نال تسی جہنم تو بھی ڈرانا ہے۔ اس سے سنت نو اجاگر کرتے ہویا پہلے جمعے کے اندر جنت کا بیان اور اج دے اس خطبے کے اندر موت کا بیان ذکر کرنے کی کوشش کراں گا۔ موت ایک اٹل حقیقت، دنیا کی واحد ایک موت ایک ایسی چیز ہے جس سے دنیا کے تمام مذاہب کا اتفاق ہے، صرف مسلمان ہی نہیں غیر مسلم بھی اس بات کا اقرار کرتے ہیں کہ ایک وقت آئے گا انسان مر جائے گا اور موت آ جائے گی، تو لہذا سانوں اس موت کی تیاری بھی کرنی چاہیے، اس موت کا فکر بھی کرنا چاہیے۔ حضرت آدم علیہ السلام اللہ پاک نے اس طرح پیدا فرمائے، اپنے سامنے کھڑا کیتے کہ اللہ پاک نے آدم علیہ السلام کی کنڈ دے اوپر اس طرح جو ہاتھ پھیرے، ہاتھ پھیرن تو بعد آدم کی ساری اولاد کو اللہ پاک نے پیدا فرما دی ہے۔ حضرت آدم علیہ السلام اپنی اولاد کو اس طرح سامنے دیکھ رہے ہیں کہ دیکھدیاں بابا جی آدم علیہ السلام دیا نگاہاں حضرت داؤد علیہ السلام پہ پہ گئیاں کہ بول اٹھے اللہ اے بچہ کون ہے؟ بڑا خوبصورت انسان ہے، بڑا حسین و جمیل ہے، بڑا نرم و ملائم ہے۔ اللہ جی اے انسان کون ہے؟ اللہ پاک نے فرمایا میرا آدم یہ تیرا ہی بیٹا ہے، تیری ہی اولاد کے اندروں ہے اور اس کا نام داؤد علیہ السلام ہے، اور اس کو میں شان ہی دیواں گا کہ اس کو دنیا کے اپنا پیغمبر بنا کے بھیجاں گا۔ حضرت آدم علیہ السلام نے پھر پوچھا کہ اللہ میرے اتنے خوبصورت بیٹے کی عمر کتنی ہوئے گی، انہوں دنیا کی زندگی کتنی ملے گی؟ اللہ پاک نے فرمایا میرا آدم ایسی ٹوٹل زندگی 60 سال ہوئے گی۔ حضرت آدم فرمان لگے اللہ اے بات پبھی نہیں، اتنا خوبصورت جوان، اتنا خوبصورت بیٹا، انہوں صرف 60 سال زندگی دو گے، انہوں اور زندگی دو؟ جی آدم 10 کی کرنا چاہنا ہے۔ فرمایا اللہ میری عمر کتنی ہے؟ فرمایا آدم تیری عمر میں 1000 سال بنائی ہے، لیکن تیرے اس بیٹے کی عمر صرف 60 سال ہے۔ آدم علیہ السلام فرمان لگے کہ اللہ میری عمر کے 40 سال نکال کے اس کو عطا کر دو تاکہ یہ بھی پوری 100 سال عمر ہو جائے، اور اتنی خوبصورت شکل و صورت والا بچہ 60 سال کی عمر سے مرنا نہیں چاہیے۔ اتنی بات ہو گئی
اللہ نے فرمایا میرے فرشتیوں حضرت آدم کو معاہدہ لے لو، تحریر لکھا لو اور انہاں کا گوٹھا پوا لو تاکہ جدو انہاں دی موت دی واری آئے مکر نہ جان، آکڑ نہ بہن۔ تو وہی بات کوئی تحریر لکھ لی گئی۔ آپ علیہ السلام فرماتے نے جدو حضرت آدم علیہ السلام نے 960 سال زندگی دے مکمل کر لے، حضرت فرشتہ روح قبض کرنے والا حضرت آدم علیہ السلام نے کو آیا آگے کہنے لگا آدم جی تھوڑی روح قبض کرنے واسطے آیا۔ حضرت آدم انہوں فرمان لگے کہ میری عمر 1000 سال ہے، اجے پہ میں 960 سال ہوئے نے، اجے 40 سال میری زندگی باقی ہے۔ اس فرشتے نے تحریر کٹی آدم کے سامنے کر دیتی۔ حضرت آدم علیہ السلام فرمان لگے کہ میں اس دنیا کو چھڑ کے نہیں جانا جب تک میں اپنی 40 سال باقی عمر بھی پوری نہ کر لوں۔ یعنی مقصد یہ ہے کہ حضرت آدم علیہ السلام سے بھی اللہ پاک نے موت کو نازل فرما دیتا ہے، چاہے انہوں نے 1000 سال ہی کیوں نہ عمر ملی ہوئے۔ اسی طرح اللہ پاک نے اپنے قرآن کے اندر یہ بات ارشاد فرمائی ہے کہ دنیا کی کوئی روح ایسی نہیں جس کو موت کا سامنا نہ ہوئے۔ اللہ پاک نے اس بات سے فرمایا کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامۃ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور۔ فرمایا ہر زیرو چیز نے موت کا ذائقہ چکھنا ہے، موت دے نال اودیاں ملاقاتاں ہونیاں نے، موت دے نال ہم کنار ہو کے رہنا ہے۔ فرمایا وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ، موت آئے گی ہر بندے نے اللہ کے دربار دے اندر قیامت دے دن پیش ہونا ہے۔ انہوں تمام اعمال دا، چنگے تو چنگے عمل دا تے برے تو برے عمل دا جو دی جزا سزا ہوئے گی اس نو عطا کی جائے گی۔ فرمایا وَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ، کامیاب انسان ہوئے، کامران آدمی ہوئے جس نو جہنم دی آگ تو بچا لیا گیا، وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ، اور جنت کا داخلہ مل گیا، یہی بندہ کامیاب تے کامران ہے۔ فرمایا وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ۔ دنیا دے لوگوں جس نو تسی کامیابی سمجھدے ہو، مربے خرید لے اس نو کامیابی سمجھدے ہو، گاڑیاں خرید لیاں کامیابی سمجھدے ہو، دکاناں بنا لیاں کامیابی سمجھدے ہو۔ فرمایا نانا وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ، اے دنیا کا سارا ساز و سامان یہ دھوکہ ہی دھوکہ ہے، فریب ہی فریب ہے اور متاع ہی متاع ہے۔ آئیے قرآن پاک کا دوسرا مقام سنیے، اللہ فرماتے ہیں کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام۔
کائنات کو میں ختم کر دیاں گا، ساری کائنات کو تباہ و برباد کر دیاں گا۔ کہ اللہ پاک نے قرآن کا ایک اور انداز میں موت کا تذکرہ فرمایا ہے، فرمایا قل ان الموت الذی تفرون منہ فانہ ملاقیکم ثم تردون الی عالم الغیب والشہادہ فینبئکم بما کنتم تعملون۔ فرمایا کوئی بندہ جنہ بھی موت کو بچنا چاہے، ایک وقت آئے گا ادھے دے موت آکی رہنی ہے، چاہے جتنا بھی وہ بچ لے، موت کو جتنا دوڑنا چاہے، موت دے شکنیاں جو کوئی بچ نہیں سکتا۔ کہ موت نہیں ویندی کہ نہ چھوٹے چھوٹے بچیانوں یہ باپ دیاں بڑیاں ضرورتاں نے، یہ موت نہیں ویندی کہ اجے بڑھے باپ نو جوان پترانیاں بڑیاں لوڑاں نے، یہ موت نہیں ویندی کہ کھیل دے نکے ننے مونے بچیانوں یہ ماں دیاں بڑیاں لوڑاں نے، یہ موت نہیں ویندی کہ فلاں مسجد خطیب دیاں اجے جماعت نو بڑیاں لوڑاں نے، یہ موت نہیں ویندی کہ فلاں حکمران دیاں اجے ملک نو بڑیاں ضرورتاں نے، یہ موت نہیں ویندی کہ فلاں نبی نو ایدی امت دیاں بڑیاں ضرورتاں نے، بلکہ جدوں موت دا وقت آ جائے اللہ فرماتے ہیں قل ان الموت الذی تفرون منہ فانہ ملاقیکم ثم تردون الی عالم الغیب والشہادہ۔ وقت مک جائے، موت دیاں ڈوراں ٹوٹ جان، سامانیاں ڈوراں ٹوٹ جان، موت آ کے شکنجے کٹ دیندی ہے، پھر اس دنیا تے کسے نو دوبارہ آن دیاں اجازتاں ہی نہیں نا آنا دوستا جدو موت آنی ہے، ایک دن میں تو یہ دنیا چھڑ کے جانا ہی جانا ہے، کہ اس جہان دی طرف جانا ہے جتو دوبارہ واپس نہیں آنا۔ پھر سانو صحیح دینا اسی اپنے رب نو راضی کر لئیے، یہ تھوڑی جی زندگی نو اللہ دے احکامات دے مطابق گزار لئیے۔ میرے ویر مسافر سوچ ذرا اس جگ تے ایکو پھر آئے، اتھو نظر بچا کے ٹور چلیے، اگے سفر بڑا لمبے رائے، جا بیک قبر دی وادی نو آبادیاں دی بربادی نو، چھڑ دنیا دے غم شادی نو ایتھے پائیاں وچ نکھرائے، اے قبراں دے ٹیر اچھیرے نی، دس تھلے وس دے کیڑے نی، کئی تیرے تے کئی میرے نی، اے اجڑیاں دا ڈیرا اے۔ میرے ویر مسافر سوچ ذرا اس جگ تے ایکو پھر آئے، اتھو نظر بچا کے ٹر چلیے، اگے سفر بڑا لمبے رائے، ایک ویلا آنے موت نال ہم کنار ہونا ہی ہونا ہے، موت نال تیریاں تے میریاں ملاقاتاں ہونیاں ہی ہونیاں نے۔ پھر رب کو دعا کریا کرنا اللہ موت آئے کہ تیرے سامنے جھک دے آئے، اللہ موت آئے کہ سجدے دی حالت دے اندر آئے، اللہ موت آئے کہ شہادت دی موت آئے، اللہ موت آئے کہ تیرے نال یاریاں نصیب ہو جان، اللہ موت آئے کہ تیرے نال محبتاں پہ جان، اللہ موت آئے کہ تیرے نال پیار پہ جائے، اللہ جدو موت آئے تیریاں فرما برداریاں دے اندر ہووانا۔ دیکھنا دوستا موت تے اونا نو بھی آنی ہے، جڑے جواری نے موت اونا نو بھی آنی ہے، جڑے شراباں پیندے نے موت اونا نو بھی آنی ہے، جڑے ڈاکے مار دے مر جاندے نے، جڑے آقا فرماندے نے جس حال دے اندر مرو گے قیامت والے دن اسی ہی حال دے اندر کھڑے کیتے جاؤ گے۔ پھر دعا کرونا کہ اللہ سانو سجدے دی حالت دے اندر موت نصیب فرما دے۔ آقا علیہ
آندا میں غربت تو تنگ آ گیا، کوئی آندا میں جسمانی تکلیفاں تو تنگ آ گیا، کوئی آندا میں فلاں پریشانی تو تنگ آ گیا۔ میرے محبوب پیغمبر فرماؤندے نے جڑا بندہ جس حال دے اندر مرے گا اسے حال دے اندر انہوں کھڑا کیتا جائے گا، اسے حال دے اندر ہی انہوں کھڑا کیتا جائے گا۔ ایک حدیث سن لے میرے تیرے حبیب پیغمبر علیہ السلام دا سیاسی ہے، انہوں جدوں تکلیف آئی، مصیبت آئی، پریشانی آئی ہے نا، اس نے اپنی رات کٹ لئی، اپنے بازو دی رات کٹ لئی، پھر یہ تو دنیا کو چلا گیا ہے۔ میرے آقا فرماندے نے میرے صحابہ اس بندے نے خودکشی کی دی ہے، اس میرے صحابی نے خودکشی کر کے دنیا چھڑ کے تے چلا گیا ہے۔ اللہ پاک نے میری وجہ تو میری صحابیت کی وجہ تو انہوں جنت دے عطا کر دیتی ہے، لیکن میں دیکھ رہا ہوں کہ جنت دے اندر جان دے وچ بھی جان تو بعد بھی یہ ہاتھ دے پٹیاں لگیاں نے، یہ ہاتھ دی تکلیف نو اللہ ختم ہی نہیں کر رہا۔ اس واسطے دوستو چنگی موت منگنی چاہیے، یہ چنگی موت نبیوں نے بھی منگی ہے۔ حضرت یوسف علیہ السلام وہ پیغمبر نے جنہوں نے 80 سال تک تخت حکمرانی کی دی ہے، مصر کا حکمران حضرت یوسف پیغمبر جنہیں کبھی اپنی زندگی دے اندر گناہ کیتا ہی کوئی نہیں، گناہ دے بارے سوچے ہی کوئی نہیں، گناہ کا تصور ہی نہیں کیتا کہ یہ وہ پیغمبر ہے جدا آپ بھی پیغمبر ہے، باپ بھی پیغمبر ہے، دادا بھی پیغمبر ہے، پردادا بھی پیغمبر ہے، حتیٰ کہ 80,000 پیغمبر اس پیغمبر دی نسل دے اندروں اتنا سچا نبی ہے۔ حضرت یوسف علیہ السلام تیرا اکڑوں دعاواں کر رہے ہیں، آدھے کی میں رب قد آتیتنی من الملک وعلمتنی من تعبیر الاحادیث فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ توفنی مسلما وألحقني بالصالحين۔ ہے پیغمبر اور وہ پیغمبر جنہاں کئی نسلاں نبیاں دیا گزریاں نے تے رب کو دعا کی کر رہے ہیں کہ اللہ تو مینوں حکمرانیاں عطا کیتیاں، خوناں دے اندروں کٹ کے مصر دا حکمران بنا دیتا ہے، غلامی چو نکال کے تخت و تاج عطا کر دیتے نے، جیل دیاں غلامیاں چو نکال کے مصر دا بادشاہ بنا دیتا ہے۔ تیری بڑی رحمت ہے، تیری بڑی عطا ہے، اور نال ہی فرمایا اللہ جی تسی مینوں خواباں دی تعبیر دا علم عطا فرمایا ہے، تیریاں بڑیاں ہی عطاواں نے، لیکن ایک دعا میں تیرے کو ہور کر دیا ہوں، اللہ جدوں موت آئے شراباں پیندیاں نہ آئے، جدوں موت آئے گناہ کردیاں نہ آئے، جدوں موت آئے کسی نہ زیادتی کردیاں نہ آئے، جدوں موت آئے کوئی برا کام کردیاں نہ آئے۔ جی میرا پیغمبر کیسی موت چاہنا ہے؟ حضرت یوسف آدھے نے توفنی مسلما وألحقنی بالصالحین۔ اللہ میں دنیا کو جاواں تے سجدے دی حالت دے اندر ہوواں، اللہ میں دنیا کو جاواں تے میں تینوں اپنا رب منگ رہا ہواں، میں دنیا کو جاواں کہ میرا مشکل کشا تم ہوے، اللہ میں دنیا کو جاواں تے میں تیرا فرما بردار ہواں۔ کہ حضرت سلیمان پیغمبر یہی دعا رب کو کر رہے ہیں، آدھے نے وَأَدْخِلْنِي بِرَحْمَتِكَ فِي عِبَادِكَ الصَّالِحِينَ۔ اللہ حکمرانیاں منوں بھی عطا کیتیاں نے، انہاں حکمرانیاں دا فائدہ پاتے جے موت آئے تے دین اسلام دے اُتے آئے نا۔ آنا دوستا حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا ایک دن اپنے گھر دے اندر تشریف فرمانے، اکھاں چوں آنسو بہا رہیاں نے، روئی جا رہیاں نے، آنسو بہائی جا رہیاں نے۔ ادھروں کائنات دا سردار پیغمبر عبداللہ دا در یتیم آمنہ دا لال
عمر جی مینوں آخرت یاد آ گئی، اللہ دے سامنے کھڑا ہونا یاد آ گیا، مینوں قبر دے حالات یاد آ گئے نے، انہاں یاداں نے اج عائشہ دیاں اکھاں چوں آنسو کڈ دتے نے۔ کون عائشہ ہے جدیاں پاک دامن دیاں گواہیاں آسمان کو رب عطا کردا ہے؟ دیکھنا میری بہنیں میرے دوستاں، دیکھ کے صحیح نہ کون عائشہ ہے جدے بارے اللہ پاک نے اپنے قرآن دا ایک رکوع ہی نازل کر دیتا ہے۔ وہ عائشہ بھی آخرت نو یاد کر کے رو رہی ہے کہ آندھی کی یہ آقا جی جہنم یاد آ گئی، اکھاں چوں آنسو آ گئے، قبر یاد آ گئی، اکھاں چوں آنسو آ گئے نے۔ آقا فرماندے نے بھی میری پیاری عائش جدوں قیامت دا منظر ہوئے گا وہ بڑا سخت منظر ہوئے گا کہ ماں جی عائشہ فرماندیاں نے آقا جی تسی تے سب تو پہلے جنت چ جاؤ گے، ساری کائنات نالوں تسی اللہ دے پیارے ہو، ساری کائنات نالوں اللہ دے محبوب ہو، کیا تسی قیامت والے دن سانوں بھی یاد کرو گے یا نہیں؟ اپنی عائشہ دے نال محبت دنیا تے بڑی کر دے ہو، کیا میدان محشر تے عائشہ نو یاد رکھو گے یا نہیں؟ میں صدقے تے قربان جاواں، آقا فرماندے نے نہیں میری پیاری عائش چاہے میں پوری کائنات دا سردار ہی کیوں نہ ہوواں، ساری کائنات نالوں رب دا لاڈلا ہی کیوں نہ ہوواں، لیکن تین موقع ایسے نے جنہاں تے کوئی کسے نو یاد نہیں کر سکے گا۔ میں خود محمد پیغمبر نہ عائشہ نو یاد کر سکاں گا، نہ حسن و حسین نو یاد کر سکاں گا، نہ میں اپنے علی المرتضی نو یاد کر سکاں گا، نہ ابو بکر و عمر نو یاد کر سکاں گا، نہ میں اپنی لخت جگر فاطمہ الزہرا نو یاد کر سکاں گا۔ ایدہ نقشہ اللہ پاک نے اپنے قرآن دے اندر کھچ دیتا ہے، فرمایا یوم یفر المرء من اخیہ و امیہ و ابیہ و صاحبتہ و بنیہ لکل امرئ منہم یومئذ شان یغنیہ۔ وہ دن اتنا سخت ہوئے گا کوئی باپ اپنے بیٹے دے کم نہیں آئے گا، بیٹا اپنی ماں دے کم نہیں آئے گا، خاوند اپنی بیوی دے کم نہیں آئے گا، اپنی بیوی دے کم نہیں آئے گا، کوئی کسی دے کم نہیں آئے گا۔ آقا نے فرمایا تین موقع ایسے نے جتھے کوئی کسی نو یاد نہیں کر سکے گا۔ پہلا موقع فرمایا اندر میدان جدوں ترازو لگ جان گے، تیریاں نمازاں نو تولیا جائے گا، تیرے صدقہ خیرات تو لے جان گے، تیرے روزے تو لے جان گے، ادوں کوئی بندہ کسی دے کام نہیں آئے گا، کوئی کسی نو یاد نہیں کر سکے گا۔ فرمایا دوسرا موقع جدوں پل صراط دے تو گزران گے ادوں بھی کوئی کسی نو یاد نہیں کر سکے گا۔ تیسرا موقع میرے آقا فرماندے نے جدوں انساناں نو اچھے اعمال انہاں دے ہتھاں چ دتے جان گے ادوں بھی کوئی کسی نو یاد نہیں کر سکے گا۔ آنا دوستا اس میدان محشر دیاں فکراں کر لے، میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے سبعۃ یظلھم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ۔ وہ دنیا کائنات دے لوگوں وہ دن اتنا سخت ہوئے گا کہ اللہ زمین تانبے دی بنا دے گا، آسمان دا سورج انسان دے سر دے قریب آ جائے گا، اکھاں پتھرا جان گیاں، انسان دے بال سفید ہو جان گے، اتنا سخت دن ہوئے گا، کالجے حلقہ نو آ جان گے۔ اس وقت انسان تے دور دی بات ہے کوئی نبی بھی اللہ نال بات نہیں کر سکے گا، ادوں سارے نو اپنے اعمال پیش کرنے ہون گے۔ آنا دوستو دن آن تو پہلے پہلے اسی اس دن دیاں تیاریاں کر لئیے۔ آقا فرماندے نے اس دن دے اندر اللہ پاک اپنے سب پیاریاں لوگاں نو بے خوف کر دے گا، انہاں نو جہنم تو آزاد کر دے گا، اس دن دیاں سختیاں تو محفوظ فرما لے گا۔ لیکن اللہ پاک دے نبی علیہ الصلوۃ والسلام کے اوپر اترن والا قرآن اس موت دے منظر دا اس طرح نقشہ کھچ دائے نا، فرمایا وَنُفِخَ فِي الصُّورِ فَإِذَا هُم مِّنَ الْأَجْدَاثِ إِلَىٰ رَبِّهِمْ يَنسِلُونَ۔ قیامت آن والی ہے، میدان محشر سج جائے گا۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے
دیتا جائے گا. آقا فرماتے ہیں میں بھی میدان محشر دے اندر جاواں گا. اس موقع تے کچھ لوگ قبراں کو ایسے اٹھن گے، ایسے گندے لوگ، برے اعمال کرنے والے، گندیاں گلاں کرنے والے، گندے اعمال کرنے والے، بے نمازی بدبخت لوگ آن گے، بے روزگار آن گے، صدقہ نہ دینے والے، چوریاں کرنے والے، ڈاکے مارن والے قبراں چوں اٹھن گے. جدوں رب دے دربار دے اندر جان گے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے میدان محشر دی سختی نوں جدوں دیکھن گے قبراں دے سب تے دھوئیں بھول جان گے، قبراں دا عذاب بھول جان گے. حالانکہ قبراں دے اندر بھی انہاں نوں عذاب دتا جا رہا ہے، انہاں دے سب تے دھوئیں چھڑے جا رہے نے، اگ دے بستر لگائے جا رہے نے. لیکن جدوں میدان محشر دی سختی نوں دیکھن گے تے کہن گے قالوا یا ویلنا، قالوا یا ویلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون. ہائے ہلاکت ساڈے تے، اسی تے قبراں دے اندر آرام کر رہے ساں، کنے سانوں قبراں چوں اٹھا لیا. یعنی وہ قبر دے عذاب نوں میدان محشر دے عذاب دے طرح آرام کا سمجھ رہے ہون گے. اتنا سخت عذاب میدان محشر دے اندر میرے آقا علیہ الصلوۃ والسلام تے قرآن نازل ہویا. جدوں آیات نازل ہوئیاں آقا دیاں اکھاں چوں آنسو جاری ہو گئے. اللہ پاک نے فرمایا یوم تبدل الارض غیر الارض والسماوات وبرزوا للہ الواحد القہار. اللہ غصے دے اندر ہوئے گا، اللہ بہت غصے دے اندر ہوئے گا. اے زمین نو کسے اور زمین سے کر دیتا جائے گا، آسمان نو کسے اور آسمان نال بدل کر کے رکھ دیتا جائے گا. کہ لوگ کس طرح میدان محشر دے اندر پیش ہون گے یہ بات میں تانوں دسنا چاہنا وا. میرے حبیب پیغمبر علیہ الصلوۃ والسلام فرما رہے نے کچھ لوگ آن گے رب دی رحمت تو دور لوگ، بدبخت بد نصیب لوگ آن گے. جڑے آن گے انہاں نے اپنے سراں دے اوتے ستا زمیناں نوں چکیا ہوئے گا تے لڑکھڑاتے ہوئے میدان محشر دی طرف جا رہے ہون گے. آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے لوگ پوچھن گے اے کون بدبخت انسان ہے ایتھے تے ایک تھوڑا جہا وزن بھی اٹھایا نہیں جا رہا، انہاں نے ستا زمیناں نوں اپنے سر تے چکیا ہے تے میدان محشر دی طرف جا رہے نے. آقا فرماندے نے انہاں نوں دسیا جائے گا کہ او لوگ نے جڑے دنیا دے اوپر رہ کے اپنے بننے وڈ کے لوگاں دیاں زمیناں نوں اپنیاں زمیناں چ شمار کردے سن، لوگاں دے پلاٹاں تے قبضہ کرنے والے، لوگاں دیاں جائیداداں تے قبضہ کرنے والے. جس بندے نے ایک بلشت دی کسے دی زمین تے نہ حق قبضہ کیتا ہوئے گا میرے آقا فرماندے نے ستا زمیناں دا طوق بنا کے او دی گردن دے اندر لٹکا دیتا جائے گا. آنا کچھ اور لوگ آن گے میرے آقا فرماندے نے وہ ایسے لوگ ہون گے جنہاں دے منہ دے تھوکی تھوک ہون گے، انہاں دے چہرے تھکاں نال بھرے ہون گے. جو آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے میدان محشر دی طرف آ رہے ہون گے لوگ کہن گے اے کون بد نصیب لوگ نے جنہاں دے چہریاں تے تھوکی تھوک نے. میرے آقا فرماندے نے کہ او بد نصیب لوگ ہون گے جڑے زمین تے رہندے ہوئے دنیا تے رہندے ہوئے تھوک سٹن لگیاں خیال نہیں سی کردے، بیت اللہ دی طرف منہ کر کے تھوک سٹ دیا کردے سن، بیت اللہ دی طرف منہ کر کے پیشاب کر دیا کردے سن، بیت اللہ دی طرف منہ کر کے اپنا بدن خارج کر دیا کردے سن. اج اللہ تعالی انہاں نوں اسی طرح ہی گندے منہ دے نال جہنم دے اندر سٹ دے گا. ایک اور ٹولی آئے گی میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے انہاں دے ہتھاں نوں اس طرح گردن دے پیچھے بن دتا گیا ہوئے گا اور انہاں دے ہتھاں دے اوپر
सलाम फरमाते ने कि वो लोग होंगे जिहड़े दुनिया के उत्ते सवाल करया करते सन, मंगया करते सन, आदत मंगया करते सन, जरूरत भी नहीं सी होंदियां, कभी किसी को मंगना शुरू कर दिता, कभी किसी को मंगना शुरू कर दिता। इन्हां लोगां नूं अल्लाह पाक इस तरह सुकिया जिस्मां दे नाल ही जहन्नम दे अंदर छोड़ देंगे। ते आका फरमाते ने एक और टोला आएगा, छेवां टोला जो मैदान महशर दे अंदर आएगा, वो ऐसा टोला होएगा जिन्हां दे सर सूरां दे बड़े होंगे, बड़े बड़े सूर उन्हां दे सर होंगे और जिस्म जेड़ा है वो इंसाना वाला होएगा। लोग वेखणगे इन्हां ते लान तान करनगे, परेशान होंगे। कौन बदबख्त लोग ने जिन्हां दे मुंह सूरां वाले ने ते धड़ इंसाना वाला है। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने ये ओ लोग ने जिहड़े दुनिया दे उत्ते रहंदे सन, कुरान नूं सुनिया दे करदे सन, लेकिन कुरान दे उत्ते अमल नहीं सी करदे। कुरान आंदा सी नमाज पढ़ो, ये नमाज नहीं सी पढ़दे। कुरान आंदा सी ज़कात दो, ये ज़कात अदा नहीं सी करदे। कुरान आंदा सी रोजे रखो, कुरान आंदा सी हज करो, ना ये रोजे रखदे सन ना हज करदे सन। अल्लाह नूं अज इन्हां ते इतना गुस्सा आ गया है, इन्हां दे चेहरे जिहड़े सूरां दे बना दिते ने, हर इंसाना वाला एक सतवां ग्रोह आएगा। मेरे आका फरमांदे ने इन्हां दा मुंह जिहड़ा बंदरां वाला होएगा ते हर इंसाना वाला होएगा। लोग जदों इन्हां नूं देखणगे कि बंदरां दा चेहरा लैके आउण वाले इंसान कौन ने, मेरे आका फरमांदे ने आवाज आएगी कि ओ लोग ने जिहड़े दुनिया दे उत्ते एक दूसरे दियां चुगलखोरियां करदे सन। एदी गल चुक के दूसरे बंदे नूं दस देंदे, दूसरे दी सुन के तीसरे नूं दस देंदे, लोगां नूं आपस दे अंदर लड़ाया करदे। अज अल्लाह पाक ने इन्हां दियां शक्लां ही बांदरां दियां बना दित्तियां ने। एक अठवां ग्रोह आएगा। मेरे आका फरमांदे ने इस ग्रोह दे अंदर कुछ लोग ऐसे होणगे जिन्हां ने अपने जिस्मां दे उत्ते कंधियां दे उत्ते कईयां ने मज्झां नूं चुक्या होएगा, कईयां ने ऊंठां नूं चुक्या होएगा, कईयां ने जनाब दी बकरियां नूं चुक्या होएगा। कई ऐसे होणगे बड़े बड़े मकान अपने सरां ते उठा के अल्लाह दे दरबार दे अंदर आ रहे होणगे। पूछा जाएगा ये कौन लोग ने? फरमाया ये वो लोग ने जिहड़े जमीन दे उत्ते ते मौजूद सन। अल्लाह ने इन्हां नूं मज्झां भी अता कीतियां, अल्लाह ने इन्हां नूं गायें भी अता कीतियां, अल्लाह ने ऊंट ते बकरियां भी अता कीतियां, मकान ते जायदाद भी अता कीती है, लेकिन ओहदे अंदरों ज़कात अदा नहीं सिखाया करदे। मेरे आका फरमांदे ने फिर जदों मैदान महशर दे अंदर आ जाणगे, इन्हां नूं ज़मीन दे उत्ते लटा दित्ता जाएगा। पूरे मैदान महशर दे लोग इन्हां दे उत्ते जिहड़ियां जितनियां भी दुनिया दीयां गावां ते मज्झां ते बकरियां, इन्हां दे खोर अग दे अंगार दे बना दित्ते जाणगे, लोहे दे बना दित्ते जाणगे ते 50,000 साल तक ज़कात ना देने वाले जिस्मां दे उत्ते इन्हां दे जानवर चलदे रहणगे। मेरे आका फरमांदे ने कुछ लोग और आणगे, इन्हां दे जिस्म कीड़ी दी तरह छोटे छोटे होणगे और मैदान महशर दे अंदर आणगे। लोग इन्हां नूं मिल के उत्तों दी गुजर जाणगे। आका जी ये कौन लोग ने जिन्हां नूं इतना बड़ा अज़ाब दित्ता जा रहा है? 50,000 साल तक ये लोगों के पैरों के थले रुड़ रहे ने, जिस तरह जमीन के कीड़ियां त्रिया करदियां सन। मेरे आका फरमांदे ने ये दुनिया के वो खबीस लोग ने जिहड़े दुनिया ते चलदे सन ते इन्हां दियां आकड़ां बड़ियां सन, दुनिया ते चलदे सन ते तकब्बुर करके चलदे सन, दुनिया ते चलदे सन ते आकड़ा करके चलदिया करदे सन। मेरे किते आका फरमांदे ने कुछ लोग आणगे, उन्हां दियां ज़ुबानां दो दो होणगियां ते दोनों ही अग दियां ज़ुबानां, जहन्नम दी अग दियां ज़ुबानां बना के इन्हां नूं मैदान महशर दे अंदर पेश कीता जाएगा। लोग हैरान हो जाणगे कि किसी नूं ज़ुबान एक मिलदी है, इन्हां नूं दो ज़ुबानां ते दोनों ही जहन्नम दी अग दियां। आका जी ये कौन लोग ने? मेरे आका फरमांदे ने दुनिया के झूठ बोलने वाले, दोगलापन करने वाले, इन्हां लोगों नूं अल्लाह पाक दो ज़ुबानां जहन्नम दियां अता कर देंगे। कि अल्लाह पाक फरमांदे ने वमन आरदा अन ज़िक्री फइन्न लहू
بصیرا، ایک گروہ آئے گا انہاں دیاں اکھیں نہیں ہون گیاں، جو رب دے دربار دے اندر آن گے کہیں گے قال ربی لما حشرتنی اعما وقد كنت بصیرا۔ دنیا کے اللہ ساڑے موٹے موٹے ڈیلے اسی دور دور تک دیکھن والے، دور دور تک نگاہاں دوڑان والے، اج ساڑیاں اکھاں چھن گئیاں نے، دسو تے صحیح ایدی وجہ کی ہے؟ اللہ فرمان کے ومن اعرض عن ذکری فإن له معیشۃ ضنکا۔ دنیا تے گیا سی کدی تو مینوں یاد نہیں سی کیتا، کدی میرا نام نہیں سی پکاریا، کدی اللہ اکبر دیاں سلاماں نہیں سی لگائیاں، کدی لا الہ الا اللہ دا ورد نہیں سی پکاریا، کدی سبحان اللہ دیاں تسبیحاں نہیں سی کیتیاں، کدی استغفر اللہ دا ورد نہیں سی کیتا۔ جا بدبختہ اج میں تینوں قبراں چوں کھڑا کیتا ہے، تیریاں اکھاں نہیں چھین لیاں نے، ہن تو 50,000 سال تک میدان محشر دے اندر بغیر اکھاں تو روزہ رہ، میں بھی تینوں یاد نہیں کراں گا، اپنی نظر کرم دے نال تینوں نہیں دیکھاں گا۔ آئیے ایک آخری گروہ دے بارے سنیے، میرے پیارے حبیب پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے کچھ لوگ آن گے وہ اپنے ہتھاں دے نال اپنے چہریاں دیاں بوٹیاں اتار اتار کے، ماس اتار اتار کے کھا رہے ہون گے، کہ اپنے جسم نو چک وڑ وڑ کے کھا رہے ہون گے۔ فرمایا قاضی یہ کون لوگ نے جڑے انہاں نوں اتنا سخت عذاب دتا جا رہے ہیں کہ انہاں دے ناخن تانبے دے یہ اپنی جسم نو نوچ نوچ کے خود کھائی جا رہے نے۔ میرے آقا فرماندے نے یہ دنیا دے او لوگ نے جنہاں نوں میری بات تے دسی جاندی سی، میری حدیث تے سنائی جاندی سی، میرا سنن دا طریقہ تے دسیا جاندا سی، لیکن میری بات نوں چھڈ کے اپنی مرضیاں کرن والے، میری بات نوں چھڈ کے اپنے وڈیاں دے پیچھے لگن والے، انہاں نوں اج اللہ اس طرح دا عذاب دے گا۔ اس واسطے رب نے قرآن چ فرمایا ہے وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ ان اللہ شدید العقاب۔ اللہ فرمان گے کہ میں نے دنیا تے فرمایا سی وما آتاکم الرسول، میرا رسول جو دے فخذوہ انہاں تسی لے لینا ہے، وما نہاکم عنہ فانتہوا، اور جس کو روک دے اس کو رک جانا ہے، وغیرہ کی واتقوا اللہ، یاد رکھیے میرے کو ڈرتے رہنا، ان اللہ شدید العقاب۔ میں ادو کیا سی کہ میری پکڑ بڑی سخت ہوئے گی، انہوں نے میری گل نہ منیا، اج قیامت والے دن میں اتنی سخت پکڑ انہوں نے کی ہے کہ قبراں چ اٹھن گے 50,000 سال کا دن، جب تک محشر کے میدان میں اندر رہیں گے اپنے ہی ناخناں دے نال اپنے ہی چہریاں دا ماس نوچ نوچ کے، اپنے جسم دا ماس نوچ نوچ کے آپ ہی کھائی جان گے، انہوں نے یہی عذاب دیتا جائے گا، اور اسی طرح انہوں نے بعد اندر جہنم دے اندر سٹ دیتا جائے گا۔ اللہ کو دعا ہے کہ اللہ تعالیٰ سانو انہاں تمام قسم کے لوگوں کو محفوظ فرما کے اللہ تعالیٰ انہاں لوگوں کے اندر شامل فرمائے جنہوں نے بغیر حساب و کتاب اللہ پاک نے جنت عطا فرمانی ہے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔